لو جی، ہم پہنچ گئے ہیں اکبری قلعہ۔ اسیں ویکھیا وے کہ دریائے چناب تک نظر آندا اے ایدھروں۔ مغل حکمراں جلال الدین محمد اکبر افغانستان سے کشمیر جاتے ہوئے اس راستے کا اکثر استعمال کرتے تھے، کیونکہ یہ کشمیر جانے کے لیے ایک ہموار اور سیدھا راستہ تھا۔ اکبر نے اس شہر کو بیرونی حملہ آوروں سے بچانے اور اپنے لشکر کے پڑاؤ کے لیے اس مقام کا انتخاب کیا۔ کہتے ہیں کہ یہ قلعہ 1587 یا 1596 میں تعمیر کیا گیا تھا۔ پھر اب بات کرتے ہیں اکبر کی تاریخ پیدائش کے بارے میں۔ مشہور تاریخ دان بیگ راج لکھتے ہیں کہ اکبر 15 اکتوبر 1542 کو عمرکوٹ سندھ میں پیدا ہوا۔ اکبر نے اپنے 50 سالہ دور حکومت میں ہندوستان کو دفاعی اعتبار سے ناقابل تسخیر اور معاشی طور پر خوشحال ترین بنا دیا تھا۔ اکبر نے ہندو دھرم میں ستی جیسی ظالمانہ رسم کو ممنوع قرار دے دیا اور ہندو عورتوں کی دوبارہ شادی کرنے کا قانون بنا دیا۔ ستی کی رسم اس کو کہتے ہیں کہ جب کوئی ہندو مرد فوت ہو جاتا تھا تو اس کے ساتھ اس کی بیوی کو بھی آگ میں جلا دیتے تھے۔ تو اس کو جس وقت آگ میں جلایا جاتا تھا تو اس کی بیوی کو بھی ایسے ہی بنوار سنوار کر، جیسے دلہن ہوتی ہے، اسی کے شوہر کے ساتھ زندہ جلا دیا جاتا تھا، تو تاکہ وہ کسی اور کی نکاح میں نہ جائے، ان کی عزت پہ حرف نہ آئے۔ یہ ان کے ہاں صدیوں سے رسم چلی آ رہی تھی، جس کو اکبر نے ختم کر دیا۔ ان کے ہاں یہ رسم جو تھی، یہ نسل در نسل صدیوں سے چلی آ رہی تھی۔ بہرحال، حالانکہ ہندو مذہب میں بھی کسی کی جان لینا، انسان تو کجا، جانور کی جان لینا بھی بہت برا سمجھا جاتا ہے۔ اس طرح سکھ مذہب میں بھی کسی جانور کی جان لینا بہت برا سمجھا جاتا ہے، تو پھر عورت کو کیسے زندہ جلا دینا جائز تھا؟ لو جی، ہم پہنچ گئے ہیں اکبری قلعہ میں۔ ابھی اندر جانا ہے تو اندر اس کے یہ امام باڑہ بنا ہوا ہے۔ آج اس شہر میں تاریخی مقامات کو ایکسپلور کرنے میں میرے معاون ساتھی ہیں بھائی متین بٹ صاحب۔ اللہ تعالیٰ ان کو تندرستی دے، زندگی دے، اللہ تعالیٰ ان کے اہل و عیال میں برکت دے۔ تو یہ اصل میں اکبری قلعہ تھا۔ تو وہ دروازہ تو نوک کر رہے ہیں، دو تین دفعہ، دو دفعہ کر دیا ہے، پھر ٹرائی کر رہے ہیں کہ شاید کوئی اندر سے نکل آئے۔ تو ممکن ہے اندر سے آ جائے تو ہمارا جو ہے اتنا سفر جو ہم نے کیا ہے تو وہ مقصد پورا ہو جائے۔ شہر اکبر کے دور کا نہیں بلکہ اس سے پہلے کا آباد ہے۔ تو یہ قلعہ ہے اور اس کے قلعے کے ساتھ جو مکان بنائے گئے ہیں، بالکل ہی تنگ گلیاں ہیں، یہاں سے دو آدمی کا گزرنا مشکل ہے۔ جی، ہن دسو کہ بٹ صاحب، ایہہ کیہڑا حصہ قلعے دا؟ ایہہ سر، ایہہ قلعے دا گول جیہڑا حصہ سی، ایہدے وچ رہائشاں وی سن۔ اچھا۔ ایہہ جناب، جدوں ایہہ ریسنٹلی بارشاں ہوئیاں نیں نا، تاں ڈگیا سارا۔ تے کجھ زلزلے نال ڈیمیج ہویا سی۔ اچھا۔ فیر اس توں بعد بارشاں آئیاں نیں تے جناب کافی زیادہ ڈگ کے اوہ پرلی سائیڈ دے اتے ساری بلاکی جیہی ہو گئی سی تے اوہ فیر لوکاں نے اپنی مدد آپ دے تحت جناب کجھ بلدیہ نے مدد کیتی، کجھ لوکاں نے جناب عالی چکا کے تے جناب ایہناں دا تھلوں ملبہ ختم کیتا، لیکن اتے اجے وی ہے ناقص حالت ہے، فیر دوبارہ ڈگ سکدا ہے کیونکہ تھلے آبادی ہے ساری۔ نہیں، ایہہ جتھے اسیں کھڑے، اس دے تھلے نیچے رہائشاں نیں؟ رہائشاں سن۔ اچھا۔ ایہہ ایڈا اچا سی، ایہدے نال وی اچا سی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ مطلب کہ ایہہ بوہڑ دے درخت دے نالوں وی اچا سی۔ جی جی، ایہہ اورا سی نا، ایہہ سارا اتے تک سی تے ایہہ سارا ڈگ پیا۔ گھر جیہڑے نیں، ایہہ وی قلعے دی حدود چ؟ جی جی، قلعے دی حدود دے وچ نیں، لیکن ایہہ بعد دے وچ بنے نیں، ڈگ پئے ہونے نیں نا پہلے۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ صحیح۔ ایہہ سارا اوسے طرح ہی ایہہ ملبہ نظر آندا جی۔ بالکل ہے جی۔ ایہہ دیواراں وی اوہ قلعے دیاں نیں۔ ایہہ بیک توں وی قلعے دیاں دیواراں جیہڑیاں نیں، چھوٹی اٹ دیاں بنیاں ہوئیاں۔ بالکل۔ تے قلعہ تے بہت بڑا ہے، لیکن لوکاں نے فیر آہستہ آہستہ قبضہ کر لیا، کسے نے کچھ بنا لیا، کسے نے کچھ بنا لیا۔ بالکل، ہاں جی۔ اگر ایہدی ہائٹ توں دیکھیا جاوے، کنی اس دی ہائٹ سی کہ ایہہ دیکھو نیچے، کہ دو منزلاں، یعنی سطح زمین توں کم از کم 25 فٹ اچا ہونا۔ اوہ چھت دے اتے اسیں جاندے، اوہ رستے اوہناں دے تے چھت دے اتے اسیں جا کے تہانوں میں تھلے وکھاندا تے جتھے تک تہاڈی نظر جانی سی نا، تے پورا علاقہ تہانوں، ایون کہ اسی ویکھیا وے کہ دریائے چناب تک نظر آندا اے ایدھروں۔ جس ٹائم اوپر کھڑو جی۔ جی، جی، ایدھروں کھڑے ہووو تے جناب ایدھروں سارا، ہن تے وچ بلڈنگاں بن گئیاں نیں، سارے معاملات جیہڑا نے ہو گئے نیں، لیکن جدوں اسی ویکھدے سی پہلے تے اوہ جناب ایہہ سارا اینڈ تک ایدھروں انج ویکھنے ساں چناب نظر آندا سی، ایدھروں انج ویکھنے ساں تے شیطانیاں دی نالی نظر آندی سی، اوہ پراں جلال پور تک جیہڑا وے نا علاقہ اوہ سارا نظر آندا ہوندا سی۔ جی ہاں۔ ہن اصل چ آبادی بڑھ گئی اے، جس دی وجہ توں جیہڑا نا اوہ کور ہو گیا تے دور تک نظر نئیں جاندی۔ تے لیکن ہائٹ اج وی سب توں اچی اے۔ فیر وی کافی جیہڑی اے نا اوہ ہائٹ تے اچی ہائٹ ایہو ای 98 کہہ لو۔ اچھا، اچھا۔ مطلب ایہناں دا سارا اوہ سسٹم ہویا اے۔ ایہدے تھلوں ایڈے وڈے باکس نکلے نیں، جیہدے وچ تلواراں تے پتہ نئیں کیہڑے کیہڑے قسم دے اوزار سن تے لوک انج ای چک کے لے گئے۔ ایہدیاں اگر تسی اندروں سیڑھیاں ویکھو تے اوہ اج وی اوسے لکڑی دیاں بنیاں نیں۔ اچھا، ایہہ جیہڑا امام باڑہ بنیا، مین انٹرنس ایہہ اے؟ مین انٹرنس اے۔ تے جیہنوں دل کردا اندر جان دین، تے جیہنوں دل کردا نہ جان دین۔ مطلب کہ ایس ٹائم تے فیر ایہہ بادشاہ اکبر توں بعد ایہو ای بادشاہ بنے ہوئے نیں۔ بالکل ہاں جی، بالکل ہاں جی، بالکل۔ حالانکہ ایہہ زبردست زیادتی اے تے گورنمنٹ نوں چاہیدا اے کہ ایہنوں پرزرو کیتا جاوے۔ اگر ایہناں نے اپنی کوئی آبادگاہ بنانی تے سائیڈ تے کتے بنا لین۔ قلعے دا جیہڑا ایہہ تے ثقافتی ورثہ آ، تے اس نوں جیہڑا نا بحال کیتا جاوے۔ ہاں، بڑی زیادتی اے جی، بالکل ہاں جی۔ بہت زیادتی اے تے ایہہ تے ساڈے ثقافتی ورثے نیں۔ اگر ایسے طرح لوکاں نے اپنی اپنی مذہب دیاں آبادگاہواں بنانیاں شروع کر دتیاں تے فیر ثقافتی ورثے تے نہ رہ گئے ملک دے وچ۔ کہتے ہیں کہ یہ جو ایریا ہے یہ والا، اس کے پانچ دروازے تھے اور انہی کے اندر آبادی تھی ساری۔ پھر جب وہ ان کو رات کے وقت لاک کر دیا جاتا تھا تو پھر کسی بھی صورت پر رات کے وقت کسی انسان کو اس قلعے کے باہر جانے کی اجازت نہیں تھی، یعنی گیٹ کے اندر جتنی بھی رہائش پذیر لوگ تھے، ان کو رات کے وقت باہر جانے کی قطعاً اجازت نہیں۔ تو یہ محلہ خواجگان ہے، یہ بہت ہی خوبصورت مکان ہے اور اس طرف گلی میں بھی کافی سارے پرانے مکان ہیں، غالباً یہ ہندوؤں اور سکھوں کے مکان ہوں گے۔ یہ قلعے کی بالکل سائیڈ پہ دیکھیں تو یہ اکبری قلعہ کی یہ بیک سائیڈ ہے۔ تو یہ بھی غالباً اس وقت یہ والا ایریا بھی اس میں شامل ہوگا۔ تو یہ دیکھیں کتنی ہائٹ پہ ہے، تین تین منزلوں بنی ہوئی گھر۔ اور یہ اس کا جو ہے نا وہ بیک کی طرف دیکھیں تو یہ والا ویو، اور اسی طرف یہ بھی ایک گھر ہے، یہ بھی ایک کہہ لیں کہ اٹالین سٹائل کا جو ہے نا اس کا وہ جھروکے بنے ہوئے ہیں اور اس کی بھی لک بہت ہی پیاری ہے۔ جیسا کہ میں نے آپ کو بتایا کہ اس کے جو ہے نا پانچ گیٹ، پہلا گیٹ تھا شاہ دولا کے نام سے منسوب ہے، جو مغرب کی طرف ہے۔ پھر آگے ہے کابلی یا ڈکی گیٹ۔ اسے کابلی گیٹ کیوں کہا جاتا ہے؟ کیونکہ اس کا رخ کابل کی طرف تھا، اسی وجہ سے اس کو کابلی گیٹ کہا جاتا ہے۔ اب آگے پھر ہے تیسرا شیشیان والا گیٹ، جو آرائشی شیشے کی چھت کی وجہ سے بہت مشہور تھا، یعنی اس کی چھت کے اوپر اتنے شیشے لگے ہوئے تھے کہ انسان دنگ رہ جاتا تھا۔ پھر آگے جنوب میں ہے جنوبی گیٹ جسے کہتے ہیں، کلری گیٹ، جسے اب شاہ فیصل گیٹ کے نام سے جانا جاتا ہے، جو کہ تین ہمسایہ جنوبی دیہاتوں کے نام پر رکھا گیا ہے۔ کون کون سے دیہات ہیں؟ کلارا دیوان سنگھ، کلرا راہ والا اور کلارا پناواں۔ پھر اس کے آخر میں ہے ٹمبل گیٹ، جو شاہ دولا ولی کے گیٹ کے بالکل ساتھ۔ مغل دور حکومت میں انتہا سے زیادہ باغ، سرائے، قلعے، مقبرے اور فوجی چھاؤنیاں بنائی گئی۔ یہ ہے شاہی حمام۔ کہتے ہیں کہ اس شاہی حمام میں بادشاہ اکبر جب آتا تھا تو وہ خصوصی طور پر یہاں غسل کرتا تھا۔ اور اس کے علاوہ بعض مورخین کہتے ہیں کہ اس حمام کے اندر بادشاہ سلامت کا شاہی حکیم جو تھا، وہ رہتا تھا، جو پٹھوں اور جوڑوں کا زبردست ماہر۔ بادشاہ سلامت نے اسے خصوصی طور پر یہ والا حمام مختص کیا تھا تاکہ وہ اس کے اندر رہے۔ بادشاہ جب آئے، اس کو ضرورت پیش آئے تو وہ اس سے اپنا علاج معالجہ کر سکے۔ اگر اس طرف دیکھیں تو اس کے جو اوپر تین دائرے سے بنے اس برآمدے کے اوپر، وہ ایسے وکٹورین جو ہے نا وہ سٹائل کے لگ رہے ہیں، اور برآمدہ یہ جو ہے نا، یہ سارے جو محرابیں بنی ان کے اوپر بھی وکٹورین سٹائل لگ رہا ہے۔ اور یہ والی کتنا، مطلب ابھی تک جو ہے نا سائیڈ محفوظ ہے، لیکن پھر بھی یہ ٹوٹ پھوٹ کا شکار ہو گئی ہے۔ بنیادیں کافی چوڑی ہیں اس کی اور دیواریں بھی جو ہے وہ کافی چوڑی ہیں، لیکن اس کے ساتھ ایک اور وجہ ہے اس کے ٹوٹ پھوٹ کا شکار ہونے کی کہ یہ قلعہ جو ہے نا، ایک تو آبادی سے بہت زیادہ ہائٹ پہ بنا ہے۔ آبادی بھی یہ والی ساری تقریباً کافی ساری ہائٹ پہ، اور اس کے علاوہ یہ قلعہ بھی جو ہے نا، بہت زیادہ ہائٹ پہ بنا ہوا ہے، جس کی وجہ سے کوئی سیلاب آ گیا، کوئی بارشیں ہو گئی، کوئی زلزلہ آیا، تو اس کی جو حالت بالکل جو ہے نا مخدوش ہو گئی سائیڈوں پہ۔ لیکن یہ والا حصہ جو ہے نا ابھی باقی ہے۔ امید ہے ناظرین، میری آج کی ویڈیو آپ کو پسند آئی ہوگی۔ آپ سے التماس ہے، میرے چینل کو سبسکرائب کریں، میرے چینل کو سبسکرائب کریں، بیل آئیکن کو پریس کر دیں تاکہ میری آنے والی ہر نئی ویڈیو آپ تک پہنچتی رہے۔ پھر ملیں گے ایک نئی ویڈیو کے ساتھ، تب تک کے لیے اللہ حافظ۔